ہر مسئلے دا حل فیس بک نہیں ہوندا، ہر مسئلے دا حل سوشل میڈیا نہیں۔ اللہ دی قسم اس فیس بک نے، اس سوشل میڈیا نے سانو اخلاقی طور تے نہایت ہی گرا دیتے، ساڑیاں زباناں تے ساڑے ہتھاں تو ساڑے کلمہ تو ساڑے بڑے محفوظ نہیں رہے۔ آج چھوٹا یہ اٹھ کے ایک بہت بڑے بزرگ ہستی دے بارے بکواس کر دیندہ ہے، جدا دو دل آمدے لکھ چھڑ دے۔ اللہ دا واسطے اپنے ہتھاں نو اپنی زبان نو کنٹرول جمدر کرو۔ ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، تیری زبان چو نکل والا ہر جملہ تحریر ہم دے، تیرے ہاتھ نہ لکھن والا ہر جملہ تحریر ہو جاندے، کل قیامت والے دن تیرے سامنے پیش کیتا جائے گا۔ تینوں کیا حق ہے کسے دا محاسبہ کرن دا، کسے دا مواخذہ کرن دا؟ کدی اپنے گرے بام دے اندر جھانک کے ویکھیا کر، لوگاں دے عیب ویکھنے اپنے عیباں ول بھی ویکھیا کر، لوگاں دیاں غلطیاں نکالنے اپنیاں غلطیاں ول بھی ویکھیا کر۔ اللہ اکبر۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ أو كما قال الله تعالى في مقام آخر، محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا۔ حق
سچ دی کرنی ہے گل یاراں جھوٹا لفظ زبان چوں کڈنا نہیں یاری لانی ہے دلوں حضور دے نال لا کے پیار دا بوٹا وڈنا نہیں تے جو منگنا ہے رب کولوں منگنا ہے جو منگنا ہے رب کولوں منگنا ہے پلا غیر دے اگے اڈنا نہیں دنیا رس دیے چاگے رس جائے در رب کریم دا چھڑنا نہیں ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زی وقار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو ساریانو عظیم عنوان تے اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے جن احباب نے آج دی اس عظیم شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام انتظام فرمایا مسجد امام خطیب منتظمین معاونین احباب جماعت یوتھ فورس دے نوجوان مرکی جمعیت اہل حدیث دے بزرگان دی سرپرستی دے اندر آج دا یہ پروگرام جاری و ساری میرے تو قبل شاعر اسلام حضرت مولانا محمد ثاقب اروالی صاحب مبلغ اسلام مولانا محمد مجاہد علوی صاحب شاعر توحید و سنت مولانا قاری ظہیر احمد ظہیر صاحب حفظہ اللہ اور قرآن کرام علماء کرام تو احباب نال ہم کلام ہو چکے اللہ تعالیٰ تمام علماء کرام دا بیان کرنا تو احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ساڑی بزم دی رونق برادر محترم حضرت مولانا قاری محمد عامر ضیاء صاحب حافظہ اللہ میرے بڑے پیارے بھائی حاجی کلیم اللہ صاحب اور دیگر مختلف چکوک تو احباب تشریف لے کے آئے اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے قرآن پاک دیاں دو آیات دا کچھ حصہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی ان دونوں آیات دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی سیرت اور کردار دا تذکرہ فرمائے اور ان حالات دا تذکرہ فرمائے جو حالات نبی رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد تو قبل سڑ آج بھی حالات کو جس طرح دی شرک دا دورہ اس وقت بھی سی اس وقت بھی اس قدر شرک عام ہو گئے کہ مسلمان عقائد اعتبار نل اس قدر کمزور ہو گئے
کہ ٹاکیاں تے یقین ہے، ٹوٹے چھتراں تے یقین ہے، کڑیاں چھلیاں دھاگیاں تے یقین ہے، مسلمان دا رب سچے تے یقین نہیں رہا۔ حالات اس دور دے اندر بھی کچھ ایسے سن، اور اسی طرح نبی پاک علیہ السلام دی آمد تو قبل اخلاقی اعتبار نہ لوگ اس قدر گر چکے سن کہ بیت اللہ دا طواف بھی برہنا ہو کے ننگیاں ہو کر کے کریا کر دے ساڑھے معاشرے دے اندر بھی موجودہ دنوں دے اندر اس قدر حالات خراب ہو چکے نے کہ مسلمان دی بیٹی پاکستان دے ایک تاریخی مقام تے جنہوں مینار پاکستان کیا جاندے او دے سائے دے تلے اپنے جسم دی نمائش کر کے لوگاں دے سامنے اپنے آپ نو مقبول تے فیمس کرنا چاہتے۔ حالات ادوں بھی بڑے برے سن، حالات آج بھی بڑے خراب نے۔ اس دور دے اندر نبی پاک علیہ السلام نے لوگاں تک پیغام پہنچایا، معاشرہ سمر گیا، ہن نبوت دا سلسلہ بند ہو گئے، نبی پاک دے بعد کو نبی آ سکدا، گاج کے بولو نبی پاک دے بعد کو نبی آ سکدا، لیکن نبی پاک علیہ السلام دی نبوت اور شریعت تا قیامت سلامت۔ آپ دی تعلیمات قرآن و سنت دی روشنی دے اندر آج بھی ساڑھے کل موجود نے۔ ان تعلیمات نو اپنا کر کے نبی پاک دی سیرت نو پڑھ کے اپنی زندگی دے اندر کردار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم لے آ کر کے آج بھی اسی اپنے معاشرے نو درست کر سکنے ہیں۔ آئیے سب تو پہلا میں اے تواڈے سامنے عرض کرانگا کہ نبی پاک علیہ السلام دی سیرت اور کردار دا رنگ اس دور دے لوگاں تے کیویں چڑھیا، پھر نبی پاک علیہ السلام نے ماحول اور معاشرے دی تربیت کس طرح فرمائی۔ اے چند گزارشات کر کے تواڈے کول اجازت چاہواں گا کیونکہ میرے ذمہ عنوان لگایا گیا سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ تھوڑی تکلیف کرو، تھوڑے تھوڑے قریب آجو، 5-7 منٹا بعد اینا بھی اٹھ جانا ہے بچیاں نے، پھر تسی ڈسٹرب ہو گئے تھے میں بھی ہوں گا۔ آؤ ماشاءاللہ قریب آجو، جڑے باہر کو ساتھی بیٹھے نے اندر تشریف لے آؤ، اللہ جزائے خیر عطا فرمائے۔ قاری عامر صاحب ایچھے میرے قریب آجو، آجو اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ آجو ماشاءاللہ باہر لے ساتھی اندر تشریف لے آؤ۔ آئیے غور کرنا، اللہ تعالیٰ دا قرآن بڑے پیار بڑی محبت نے سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے والذین معہ جڑے میرے پیغمبر دے قریب آگئے، جنہ میرے پیغمبر دی سیرت نو پڑھ لیا، جنہ رحمت کائنات علیہ السلام دے کردار نو اپنا لیا، جنہ تے میرے پیغمبر دی سیرت دا رنگ چڑھ گیا۔ فرمایا والذین معہ اشداء
احدماء علی الکفار رحماء بینہم، انہاں دے دلاں دے اندر کفر دی نفرت پیدا ہو گئی ہے، آپس دے اندر محبت پیدا ہو گئی ہے، کہ انہاں دی زندگی دے اندر انقلاب آئے، انہاں دی زندگی دے اندر تبدیلی آئی ہے، انہاں دی زندگی دے اندر خوبصورتی آئی ہے۔ فرمایا تراہم رکعاً سجداً یبتغون فضلا من اللہ ورضوانا، فرمایا ایسا رنگ چڑھے ناتے، ایسا رنگ چڑھے جڑے راتاں نو اٹھ کر کے ڈکیٹیاں کرن والے، جڑے راتاں نو اٹھ کر کے لوگاں دی عزتاں برباد کرن والے، راتاں نو اٹھ کر کے تہجد پڑھن والے بن گئے، راتاں نو اٹھ کر کے اللہ دے سامنے رون والے بن گئے۔ وجہ کیا سی؟ میرے پیغمبر دی سیرت دا رنگ سی، میرے پیغمبر دے کردار دا رنگ سی، جڑا میرے پیغمبر دے قریب آ گیا، میرے پیغمبر دی سیرت دے رنگ دے اندر رنگیا گیا، اللہ دی قسم دنیا تو بے نیاز ہو گیا ہے، رب دا پیارا بن گئے، تے قرآن کہندا پہ آئے اینا سارا کچھ چھڑیے، اینا راتاں دیاں نیندراں قربان کیتیاں نے، اینا نمازاں پڑھیاں نے، اینا رات قیام کیتے نے، اینا رات اٹھ کر کے سجدے کیتے نے، وجہ کیے یبتغون فضلا من اللہ ورضوانا، انہاں دیاں نظراں دنیا تو کھٹ گئیاں نے، عرشاں والے رب نال لگ گئیاں نے، انہاں دیاں یاریاں دنیا تو ٹوٹ گئیاں نے، عرشاں والے رب نال انہاں دیاں یاریاں پہ گئیاں نے، تے اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے قریب آن دا مول پائے، فرمایا رضی اللہ عنہم ورضوا اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ اس قدر انہاں اپنی زندگی جمدر تبدیلی لے آن دیئے، اللہ دی رضا دی خاطر ہر کام کر دے پھر دینے، تے کائنات دے رب نے انقلاب برپا کیتا ہے انہاں دی زندگیاں تے اندر، اس زمین تے چل دے پھر دینے، عرشاں والا رب انہاں تے عرشاں تے راضی ہو گئے۔ آخرو کیڑی وجہ سی جدی وجہ کر کے شرک کرن والے عبادت کرن والے بن گئے نے، آخرو کیڑی وجہ سی جڑے گناہ کن والے سننے کیاں کن والے بن گئے نے، آخرو کیڑی وجہ سی جڑے بے خیا سن با خیا بن گئے نے، او کیڑی وجہ سی جدی وجہ کر کے بے وفا وفا بن گئے نے، او ایکوں وجہ سی اللہ تے قرآن نے بیان کی دیئے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ فرمایا تحقیق اسی احسان کیتا ہے مومنہ تے اپنا رسول بھیج کر کے ساڈا پیغمبر انہاں دے وچوں آئے لوگاں نو کتاب حکمت دی تعلیم دیندے تے لوگاں دی تزکیہ کر دے۔ میرے پیغمبر دے آن تو پہلا ہر پاسے جگال تے جالتاں سن، ہر پاسے گمراہیاں گمراہیاں سن، میرے پیغمبر نے کنج تربیت کیتی امت دی، ایویں 4-5 مثالاں تواڈے سامنے رکھنا چاہنا ماں۔ آج بھی نبی پاک دی تعلیمات نو اپنا کر کے اسی اپنا معاشرہ ٹھیک کر سکنے ہیں، آج بھی اسی نبی پاک دی سیرت تے کردار نو اپنا کر کے اپنے معاشرے نو درست کر سکنے ہیں۔ سب تو پہلا بخاری مسلم دی حدیث پیش کرنا چاہاں گا، میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ
گوڑے چھڑ دیو انشاءاللہ کتے نہیں جاندے ذرا محبت پیار نہ درود پاک پڑھو حبیب اکبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں رم بنل گج کے کو سبحان اللہ میرا دل کرتا ہے تو اڈا ذہن بن جائے کوئی تقریر سن والا تے پھر تقریر شروع کرا ایک باری رم بنل ایڈوانس کو سبحان اللہ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میں سوال پوچھے اماں غلیمہ کو سونا مدنی تو ڈھیر ہو سی جواب ملیا سونے ورگا جمعہ کسے نے بال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہزارہ یوسف دے غسن عاشق ہزارہ یوسف دے غسن عاشق کروڑوں عیسیٰ دے منن والے ہزارہ یوسف دے غسن عاشق کروڑ موسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا میرے نبی دے بلال ورگا کسے دا یار بلال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن جمال کوئی نہیں توجہ کرے آج بڑا پیار والا جملہ بڑی محبت والا جملہ خدیجہ پیاری عائشہ پیاری علی پیارے حسین پیارے جنہاں نے سارے پیارے لگ رہا سجا کا چوکے کو سبحان اللہ خدیجہ پیاری حفصہ پیاری علی پیارے حسین پیارے نبی دے اہلو عیال ورگا نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں تے بھاویں کاری تے بھاویں پیرے بھاویں دشمن تے بھاویں ویرے جو آقا دی سنت تو گھٹ کے کھاویں اس دا کھانا حلال کوئی نہیں جو سونے دی سنت تو گھٹ کے کھاویں اس دا کھانا حلال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میرے توڑے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے اپنی امت کی اخلاقی تربیت بھی کی ہے، عقائد اعتبار نال بھی تربیت کی ہے۔ چند گزارشات پیش کرنا چاہنا، 4-5 مثالاں دینیاں نے تے دعوت ذکر دے کے جانی ہے۔ آج بھی نبی پاک کی سیرت کو اپنائیے تے اپنے معاشرے کو ٹھیک کیجئے۔ بخاری مسلم دی روایت پیش کر لگا سا، حضرت عمر بن ابی سلمہ رضی اللہ عنہ کو بیان کرتے نے، میں نبی پاک دی گود دے اندر پڑے آما، میں نبی پاک دی گود دی اندر کھیلے آما، میں اپنا بچپن نبی پاک دی گود دے اندر گزاری آئے۔ صحابی فرمان دے نے، میرے پیغمبر علیہ السلام دے او صحابی حضرت عمر بن سلمہ ابو سلمہ دے بیٹے، حضرت ام سلمہ دے بیٹے، پہلا نکاح حضرت ام سلمہ دا ابو سلمہ دے نال ہوئے، حضرت ابو سلمہ اللہ نو پیارے ہو گئے نے، تے پھر حضرت ام سلمہ میرے پیغمبر دے نکاح دے اندر آ گئیاں نے، میرے پیغمبر دے عقد دے اندر آ گئیاں نے۔ ایک وہ وجہ ہے حضرت عمر بن ابی سلمہ فرماندے نے، میں نبی پاک دی گود دے اندر پڑھے آواں، میں نبی پاک دی گود دے اندر کھیلے آواں، اور لوگوں نبی پاک دی گود دے اندر کھیلنا کوئی عام بات نہیں، بہت بڑی سعادت دی بات ہے۔ حضرت عمر بن ابی سلمہ فرماندے نے، میں نبی پاک دی گود دے اندر کھیلیا کردا، میں نبی پاک علیہ السلام دے کوڑ بیا کردا، تے بات دا پینج ہوندا کہ جدوں کھانا سامنے آندا تے میرا ہاتھ پورے کھانے دے اندر، کھانے والے برتن دے اندر کدی سجے کدی کھبے کدی ادھر چلا جاندا، میں سارے پاسوں کھانا کھایا کردا۔ میرے پیغمبر نے ایک دن ویکھیا، آپ فرماندے نے، یا غلام سم اللہ قل بیمینک وقل مما یلیک۔ رحمت کائنات علیہ السلام فرماندے نے، بیٹا گل یاد کر لے، جدوں بھی کھانا کھانے اللہ دے نام دے نال کھانے، کی مانا بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے کھانا کھانا ہے۔ میرے پیغمبر نے اپنے صحابی دی تربیت کیتی ہے۔ آج ساڈے معاشرے دا فقدان معذرت غصہ نہ کرنا، مسلمان دے بیٹے نے گالیاں کٹ دے کھانا شروع کر لیندے نے، مسلمان دے بیٹے نے لڑائی کر دے کھانا شروع کر لیندے نے، مسلمان دے بچے نے فلماں تے ڈرامے ویندے گانا کا جناب کھانا شروع کر دیندے نے۔ میرے پیغمبر نے تربیت فرمائی، جدوں بھی کھانا کھانے کدے نام تے، اللہ دے نام تے، آپ فرماتے نے سم اللہ، اللہ دا نام لے کے کھانا کھانے، جدوں اللہ دا نام آ گیا پھر انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ۔ جڑا بندہ رب دا نام لے کے کھانا کھاندا ہے، غیر اللہ دے نام دا کھانا کھاندا، نظر حسین نیاز حسین، نظر علی تے نیاز حسین، او بندہ او کھانا کھاندا، حضرت حسین دے نام دیاں سبیلاں دا پانی پیندا، او دا ایمان بن جاندے۔ نظر بھی اللہ دے نام دی، نیاز بھی اللہ دے نام دی، دیکھ بھی اللہ دے نام دی، چڑھاوا بھی اللہ دے نام دا۔ اس تو علاوہ کسے اللہ دی مخلوق دے لو کسے بھی ہستی دے نام دا کھانا بنایا ڈے ورتایا ڈے او کھاندا، اے نبی پاک نے تربیت کر دیتی ہے۔ حضرات آئیے غور کیجئے، میں ویکھیا محرم دا مہینہ گزریا، ساڈے سنی لوگ ساڈے وہابی لوگ انہاں جناب لوگاں تو متاثر ہو کے سڑکاں تے سبیلاں لگا کے کھڑے نے، حضرت حسین دے نام دیاں جی، نظر حسین نیاز حسین، حضرت حسین دے نام دی سبیل ہے۔ کیسی گل ہے، محرم دے مہینے نو بخاری دے الفاظ نے نبی پاک نے شہر اللہ آکھیں، محرم دا مہینہ اللہ دا مہینہ، مہینہ اللہ دا تے نیاز حضرت حسین دے نام دی۔
مہینہ اللہ دا تے نظر حضرت حسین دے نام دی، مہینہ اللہ دا تے سبیل حضرت حسین دے نام دی نانا جڑا مسلمان ہوندے اللہ اوہی کھان دے جڑا اللہ دے نام تے ہوئے توجہ کرنا حبیب بریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے سب تو پہلا حضرت عمر بن ابی سلمہ کی تربیت فرمائی، اللہ عقیدہ درست فرمایا جدوں کھانے اللہ دا نام لے کے کھانا کھانا بسم اللہ الرحمن الرحیم۔ تے دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے بیٹا جدوں بھی کھانا کھانے سجے ہاتھ نال کھانے، کیڑے ہاتھ نال؟ سجے ہاتھ نال۔ اللہ میں بڑے بڑے نوجوانوں نے ویکھے دکان تے کھڑے نے ناب کھبے ہاتھ دے اندر پیپسی پکڑیے تے نالے پانی پیتی جا رہے نے تے نالے گلاں کیتی جا رہے نے، میرے پیغمبر دی حدیث دی مخالفت کیتی جا رہی ہے، میرے پیغمبر دی تعلیم دی مخالفت کیتی جا رہی ہے۔ یہ تے غیر مسلمان دا طریقہ ہے کھبے ہاتھ نال کھانا، مسلمان دا طریقہ سم اللہ قل بیمینک، اللہ دے نام دے نال کھانے سجے ہاتھ نال کھانے۔ تے تیسری گل بڑی اہم گل جے میرے پیغمبر نے عقائد بھی سکھلائے نے، اخلاقیات بھی سکھائیاں نے، میرے پیغمبر نے ادب بھی سکھائے۔ نبی پاک فرماتے نے پہلی بات بڑے ہو چھوٹے ہو بزرگ ہو نوجوان ہو اللہ دی قسمیں صرف ماخذ درس سمجھ کے ماخذ تقریر سمجھ کے اکلین تے سٹ کے نہ چلا جانا۔ فیصلہ باتوں آیا طالب علم تنو ایک پیغام دے کے جانا چاندے، میرے پیغمبر دی تعلیم نو اپنائیے، نبی پاک دی کیتی کوئی تربیت نو سینے لگائیے۔ نبی پاک فرماندے نے پہلے نمبر تے اللہ دا نام لینا کھانا کھان لگیا، دوسرے نمبر تے سجے ہاتھ نال کھانا کھانے، تے تیسرے نمبر تے آپ فرماندے نے وَقُلْ مِمَّا يَلِيكَ، اپنے اگیوں کھانا کھانے، کسے دا حق نہیں کھانا اپنا حق کھانا ہے۔ اللہ چھوٹے بچے دی میرے پیغمبر تربیت کر دے پہنے اپنے اگیوں کھانا کھانے، اپنے اگیوں کھانا کھانا کا دے واسطے آج چھوٹا جیا بچہ ہے اپنے کو کھانا کھائے گا، کل بڑا ہو کے اپنے چھوٹے برامان دا حق نہیں کھائے گا، کل بڑا ہو کے اپنے بڑے برامان دا حق نہیں کھائے گا، کل بڑا ہو کے اپنی بہناں دا حق نہیں کھائے گا۔ سم اللہ قل بیمینک وقل مما یلیک۔ آج اسی نبی پاک دی سیرت نو بھلا دیتا، نبی پاک دی تعلیم نو بھلا دیتا، نہ تے بسم اللہ نال کھانا کھانے آ، نہ سجے ہاتھ نال کھانے آ، تے نہ اپنے کو کھانے جتوں دل کیتا اینے کر کے جناب اٹھا لیا جو کیسا گیا کھا لینا چاہیے، تے کسے دا حق نہیں کھانا چاہیے۔ اللہ کو اکبر چھوٹیاں ہوندے عادتاں پہ گئیاں نے، ہن جوان ہو گئے، پراتی پیڑی تے قبضہ کر کے بیٹھا ہے، ہن بڑا ہو گئے، چھوٹے پرا کمزور نے انہاں دے حصے تے قبضہ کر کے بیٹھا ہے، ادھر پہنا نکاح کر دیتا ہے، انہاں دی وراثت تے قبضہ کر کے بیٹھ گیا۔ نانا میرے ویر میرے برادر آئیے نبی پاک دی تربیت تے آپ دی تعلیم نو اپنائیے۔ اللہ کو اکبر اس حدیث کے اندر میرے پیغمبر نے 3 باتاں دی تعلیم دیتی ہے، میں نو یقین ہے انشاءاللہ اے 3 باتاں یاد کر کے لے جاؤ گے تے اپنے بچیاں نو یاد کروا دیو گے۔ آئیے اگلی حدیث سماعت فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت معاویہ بن حکم رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک دن اینے کر کے نماز دے اندر میں نے نہیں پتا کہ نماز دے اندر گلاں نہیں کرنیاں چاہی دیا، نماز دے اندر باتاں نہیں کرنیاں چاہی دیا، تے میں نبی پاک دے پیچھے آ کے نماز پڑھی ہے تے میں گلاں کرنیاں شروع کر دیتیاں نے۔ ہن صحابہ نے مینوں بڑا ڈانٹیا، بڑا غصے دا اظہار کیتا، اللہ کو اکبر، لیکن اللہ دی قسم میں نبی پاک نالوں ود کے سونی تعلیم دین والا کسے نو نہیں ویکھیا۔ میرے پیغمبر نے نہ مینوں ڈانٹیے نہ مینوں ماریے نہ مینوں جناب برا بھلا کیا ہے، بلکہ میرے پیغمبر نے فرمائے اجتماعی طور پہ میرے پیغمبر نے مسئلہ سمجھا دیتے۔ رحمت کائنات فرماتے نے نماز دے اندر باتاں نہیں کری دیاں، نماز دے اندر تے اللہ دیاں تسبیحات کری دیاں نے، تکبیرات پڑھی دیاں نے، قرآن دی تلاوت کی دی جاندی ہے۔ اور میرے پیغمبر نے صحابی کو غلطی ہوئی ہے، تربیت کی دیئے تے اچھے انداز نال تربیت کی دیئے
ਜੇ ਸਾਡੀ ਮਸਜਿਦ ਹੁੰਦਾ ਤੇ ਕੰਨੋਂ ਫੜ ਕੇ ਬਾਹਰ ਕੱਢ ਦੇਣਾ ਹੈ। ਉਹ ਗਲਤੀ ਹੋ ਜਾਵੇ ਮੌਲਵੀ ਕੋਲ ਹੋ ਜਾਏ, ਮੁਕਤਦੀ ਕੋਲ ਹੋ ਜਾਏ, ਸਾਡੇ ਕੋਲ ਮਾਫੀ ਬੋਲੋ ਅਸੀਂ ਮਾਫੀ ਦਿੰਦੇ, ਰੱਬ ਮਾਫ ਕਰ ਦਿੰਦਾ ਪਰ ਅਸੀਂ ਮਾਫ ਕਰਦੇ ਓਏ ਇਨਸਾਨ ਹੈ। ਬਾਦ ਦਫਾ ਬੰਦੇ ਨੂੰ ਕਿਸੇ ਮਸਲੇ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਜੇ ਉਹਨੇ ਗਲਤੀ ਕਰ ਲਈ ਹੈ ਸਾਰੇ ਮਸਜਿਦ ਵਾਲੇ ਉਹਦੇ ਦਿਵਾਲੇ, ਸਾਰੀ ਮਸਜਿਦ ਵਾਲੇ ਉਹਦੇ ਖਿਲਾਫ, ਉਹਨੂੰ ਬਿਠਾ ਕੇ ਅੱਛੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਸਮਝਾਇਆ ਵੀ ਜਾ ਸਕਦਾ ਹੈ। ਹਰ ਮਸਲੇ ਦਾ ਹੱਲ ਫੇਸਬੁੱਕ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ہر مسئلے دا حل سوشل میڈیا نہیں۔ اللہ دی قسم اس فیس بک نے اس سوشل میڈیا نے سانو اخلاقی طور تے نہایت دی گرا دیتے، ساڑیاں زباناں تے ساڑے ہتھاں تو ساڑے کلمہ تو ساڑے بڑے محفوظ نہیں رہے۔ آج چھوٹا یہ اٹھ کے ایک بہت بڑے بزرگ ہستی دے بارے بکواس کر دیندے جدا دو دل ہم دے لکھ چھڑ دے، اللہ دا واسطے اپنے ہتھاں نو اپنی زبان نو کنٹرول کے اندر کرو۔ ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، تیری زبان جو نکل والا ہر جملہ تحریر ہم دے، تیرے ہاتھ نہ لکھن والا ہر جملہ تحریر ہو جاندے، کل قیامت والے دن تیرے سامنے پیش کیتا جائے گا۔ تینو کیا حق ہے کسے دا محاسبہ کرم دا، کسے دا مواخذہ کرم دا؟ کدی اپنے گرے بام تے اندر جھانک کے ویکھیا کر، لوگاں تے عیب ویکھنے اپنے عیباں ول بھی ویکھیا کر، لوگاں دیاں غلطیاں نکالنے اپنی غلطیاں ول بھی ویکھیا کر۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، میرے پیغمبر نے صحابی کو ڈانٹیا نہیں ڈانٹیا، سانو بھی ڈانٹنا نہیں چاہیے، اچھے طریقے نال تربیت کرنی چاہیے۔ میں نے بخاری دی حدیث یاد آئی، توجہ کرنا، حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام تشریف فرما، بڑا مشہور واقعہ ہے۔ میرے پیغمبر مسجد نبی دے اندر بیٹھے نے، ایک عیسائی بندہ میرے پیغمبر السلام دی مسجد دے اندر آ گیا، انہیں جناب اپنے گلے دے اندر سونے دی صلیب بنا کر کے لٹکائی ہوئی ہے، رجسٹر عیسائی ہے، پتہ لگدا پہ عیسائی ہے، نبی پاک دی مسجد دے اندر آ گئے۔ میرے پیغمبر السلام نے اس عیسائی نو مسیتوں کڈیا نہیں کڈیا، آج ساڈا روڑا او فلاں ساڈی مسجد دے اندر کیوں آ گئے؟ اے ساڈی مسجد ہے جو تہاڈی مسجد ہے، او مسجد کسے دی بھی نہیں، مسجد اللہ دا گھر ہے، جیڑا آوے اونوں سمجھانا چاہیے کتاب و سنت دے مطابق، اچھے طریقے نال سمجھانا چاہیے۔ دیکھو وجہ اسی مسجداں دے اندر سختیاں شروع کیتیاں نے، مسجداں بے آباد ہو گئیاں نے، فیس بک آباد ہو گئی ہے، واٹس اپ تے یوٹیوب آباد ہو گئی ہے، ڈرامے تے فلماں والے ود گئے نے، نمازی کٹ گئے نے، آئیے اپنے رویے نو بدلیے۔ میرے پیغمبر السلام اٹھے نے، رحمت کائنات اگے بڑھے نے، میرے پیغمبر نے نال لے لیے، رحمت کائنات اپنے گھر لے کے چلے گئے نے۔ تے نبی پاک نے پیغام دیتے، اللہ دے گھر دے اندر کوئی بھی آ جائے انہوں ڈانٹنا نہیں چاہیے، انہوں جناب پریشان نہیں کرنا چاہیے۔ ایک مسیح بندہ ہے، بڑی محبت کردا ہے میرے نال، تے مینوں کہندا قاری صاحب میرا بڑا دل کردا ہے میں تواڈے کول جمعہ پڑھاں، میں تواڈے پیچھے آ کے جمعہ پڑھاں، سماعت کراں، پر مینوں ڈر لگدا ہے لوکاں نوں پتہ لگ گیا تے مینوں مار نہ دیون۔ اللہ اکبر، اللہ دی قسم میں تواڈی ملاقات کروا سکنا، اس قدر لوگ ساڈے کول خوف زدہ نے۔ وہ ساڈا کردار تے اسی لوگ مسلماناں دا کردار ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جایا کر دے سن۔ ہے تیرے گوان دے اندر مولانا علی محمد شمسام رحمت اللہ کی تعالی انڈیا دے اندر ایک جگہ تے خطاب فرما رہے ہیں، اللہ اکبر، تے انڈیا دے ہندو جڑے سب تو جناب غریب طبقہ، سب تو ماڑا طبقہ اینے کر کے دور کھڑے نے، اس دور دے اندر غیر مسلمانہ دے جناب جلسے سنوا سے آیا کر دے سن۔ اللہ ایک ہندو لوگ جنہاں نو شودر کیا جاندہ ہے، سب تو غریب تے ماڑے لوگ، اللہ اکبر، ہندو انہاں نو اپنیاں مجلساں دے اندر نہیں سی بین دین دے۔ اللہ اکبر، تے بابا جی شمسام اشعار پیش کر رہے نے، تے انجا اچانک نظر پہ گی نہ شودر دور کھڑے نے، ہندو دور کھڑے نے، تے پڑھدیاں اشعار پڑھدیاں کہندے نے، جے اج وی تو پالے کلمے دی دانی قسم سام تیرا
اور پیوے جھوٹا پانی مسجد تو تینو ہٹا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ اکبر اللہ اے شیر پڑھن دی دیر اے شودر قریب آگئے دو جلسہ مکیانا اے سارے کلمہ پڑھ کے مسلمان ہو جام دینے اللہ اکبر اللہ میرے برادر میرے محترم اپنے رویے بدلیے آئیے اپنی تربیت بدلیے اپنے تربیت امداد بدلیے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جڑا امداد اختیار کی تھے امداد اختیار کیجئے اللہ اکبر اللہ میرے پیغمبر تشریف فرمانے اللہ اکبر اللہ اسے دوران ایک دیہاتی آیا ہے انہیں مسجد نبوی دے اندر پیشاب کرنا شروع کر دیتا ہے اور لوگوں سیرت مصطفیٰ سننے والے ہو سیرت مصطفیٰ تے جلسے سنان تے کران والے ہو نبی پاک دے کردار نو سینے لاؤ میرے پیغمبر دی سیرت نو اپناؤ لقد کان لکم فی رسول اللہ کے اسوۃ حسنہ اے جے میرے پیغمبر دی سیرت نبی پاک بھی بیٹھے نے آپ دے صحابی بھی بیٹھے نے ایک جناب دیہاتی نے آ کے مسجد نبوی دے اندر پیشاب شروع کر دیتا ہے صحابہ دے وال دوڑے نے آپ فرماندے نے میرے صحابہ رک جو اگر ایڈا پیشاب رک گیا تو بیماری دے اندر مبتلا ہو جائے گا یہ پیشاب تو جناب فارغ ہو جائے میرے پیغمبر نے کون بلانی ہے نبی پاک فرماتے نے مسجد پیشاب کرن واسطے نہیں تے اللہ دا ذکر کرن واسطے تے نبی پاک نے کسے آپی نو بلائے اس پیشاب والی جگہ تے پانی دا ڈول جناب اٹھا دیتا ہے اللہ نبی پاک نے پیغام دیتا ہے کائنات دے لوگوں اپنے رویے بدلو میرے پیغمبر دی سیرت نو اپناؤ نبی پاک دی موجودگی دے اندر دیہاتی نے پیشاب کیتا نبی پاک نے روکیا سونے نے روکیا تے ساڈا کوئی دا ماحول ہوندا چھوٹا کرنا آیا سی وڈا بھی کٹ دینا مار مار کے ساڈی جناب حوصلہ تے ہمت کہ ساڈے کول اپنے بھی نالا بیگانے بھی نالا ساڈیاں مسجداں بے آباد لوگ ساڈیاں مسجداں تو دور آؤ میرے بھائیو اگر اپنی نوجوان نسل بے حیائی تو بچانا چاندے جے برائیاں تو بچانا چاندے جے مسجداں دے قریب لے آؤ ساڈی نوجوان نسل مسجداں تو دور ہو گئی ایک وجہ ساڈے معاشرے دے اندر بے حیائی عام ہو گئی برائی عام ہو گئی شراب عام ہو گئی نشہ عام ہو گیا ہر تیسرا چوتھا نوجوان نشے دے مستی دے اندر مستے کسے نو شراب دا نشہ کسے نو افیم دا نشہ کسے نو سگریٹ دا نشہ کسے نو فیس بک دا نشہ ہے سارے نشیاں نالوں پیڑا نشہ آئیے توجہ کرنا غور کرنا نبی پاک دی تربیت دا امداد ایک اور بخاری مسلم دی حدیث تو آٹے سامنے پیش کرنا چاہنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ اور شدی آلے بولو صلی اللہ مسئلے تو انہوں سارے ہی آندے نے ماشاءاللہ توڑے پڑھ دے 3500 ماشاءاللہ شیخ الحدیث نے اللہ انہوں نے زندگیاں اندر برکت عطا فرمائے جڑے دنیا تو چلے گئے اللہ انہوں نے درجات بلند فرمائے میں تے انہوں سارے دی نظر دے اندر ککھ بھی نہیں ایک سبق سنان آیا ایک دعوت فکر دین واسطے آیا ہو سکتے اللہ دی قسمیں اس دعوت فکر نو تو اپنے سینے دے اندر بٹھا لمیں اپنی گلے دی مالا بنا لمیں میرے معاشرے دے اندر کوئی تبدیلی آ جائے کوئی انقلاب آ جائے میری قوم سمر جائے اصلاح معاشرہ ہو جائے آئیے غور کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے اسے بگڑے کوئی معاشرے نو ایڈے سونے انداز نال سنوارے آج بھی معاشرہ بگڑ گئے بے حیائی عام ہو گئی ہے برائی عام ہو گئی ہے اس برائی دا خاتمہ کیویں ہو سکدے اس بے حیائی دا خاتمہ کیویں ہو سکدے آگے نبی پاک دا فرمان تواڈے سامنے رکھاں نبی پاک فرماندے نے یا معاشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج نبی پاک فرماندے نے جواناں دی جماعت اگر اللہ تعالی نے تانوں ہمت دتی ہے تے نکاح کرو کی کرو
او بولو کی کرو؟ ایک کرو، دو کرو، تین کرو، چار کرو۔ اسلام نے چار نکاحاں دی اجازت دیتی ہے بشرط کہ بندہ اپنیاں بیویاں دے درمیان انصاف کر سکے۔ حیا دا رستہ کیڑا ہے؟ بولو نکاح۔ بے حیائی دا خاتمہ، بولو یار، بے حیائی دا خاتمہ نکاح۔ لیکن افسوس، صد افسوس، معذرت دین غصہ نہ کرنا ساڈیاں ماواں بہناں، تساں وی سنیا ہونا ہے لوگاں دی زبان وچوں اے بی بی کہندی ہے باہر جتھے مرضی کھے کھاندا پھر پر میں ہور نکاح کرن دینا۔ ہائے اللہ میری توبہ، وائے ناکامی، متائے کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا۔ اے مسلمان بیٹی، مسلمان بہن اپنے خامد کونوں برائی کران واسطے تے تیار ہے لیکن نکاح واسطے نہیں تیار۔ اللہ اکبر لے کہندیے بار جتھے مرضی تعلق رکھ، بے حیائی کر، برائی کر، پر میں اپنی شوکن آن دینی نہیں، یہ غلط بات ہے۔ ہاں اپنے خامد نو راضی کرو کہ اور شادی نہ کرے، لیکن اے گل نہ کرو بار جتھے مرضی کھے کھاندا پھر پر میں نکاح نہیں کرن دینا۔ اسلام دے خلاف ہے، نبی پاک دی حدیث دے خلاف ہے، قرآن دے خلاف۔ آئیے غور کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا اے جواناں دی جماعت نکاح کرو، اگر ہمت رکھ دیو، طاقت رکھ دیو۔ ایدی وجہ کی ہے نبی پاک فرماتے ہیں نکاح دی وجہ کر کے فَإِنَّهُ أَغَضُّ لِلْبَصَرِ وَأَحْسَنُ لِلْفَرْجِ۔ نبی پاک فرماتے ہیں نکاح دے نال بندے دیاں نگاہاں جھک جاندیاں نے تے بندہ اپنے جسم دی حفاظت کر لیندا ہے، اپنے آپ نو گناہ تو بچا لیندے۔ تے قرآن کی کہندا پہ وَالْغَافِزِينَ فُرُوجَهُمْ وَالْغَافِزَاتِ وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا۔ فرمایا اپنے جسم دی حفاظت کرنے والے مرد، اپنے جسم دی حفاظت کرنے والی عورتاں ایسے خوش نصیب نے اللہ تعالی واسطے مغفرت دے اجر عظیم تیار کر لے۔ آؤ میرے بھائیو اپنے آپ نو گناہاں تو بچاؤ، بے حیائی تو بچاؤ۔ اسلامی تربیت دا پیغام، میرے محمد دی تربیت دا پیغام صلی اللہ علیہ وسلم، نکاح کرو، بے حیائی نو ختم کرو۔ اللہ اکبر، اے اوخو اے وجہ سی جدی وجہ کر کے نبی پاک دے صحابہ گناہاں تو بچ کے تہجد گزار بن گئے، بے حیائی تو بچ کے حیادار بن گئے۔ اللہ اکبر، گل مقدی مقام اختتامت لے کے جاما، اللہ تا قرآن کی اعلان کر رہے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اے تربیت سی میرے پیغمبر دی، اللہ دی قسم عقائد بھی مضبوط ہو گئے صحابہ سے، اخلاقیات بھی مضبوط ہو گئیں صحابہ دیاں۔ اللہ آخری گل کرنا چاہنا، بات ختم کرنا چاہنا، اس قدر میرے پیغمبر نے تربیتاں کر دیتیاں نے اپنے صحابہ دیاں، اپنی امت دیاں۔ میرے پیغمبر دی سیرت دا رنگ انہاں تے اس قدر چڑھ گئے، اے آپ بھوکے سو گئے نے، انہاں آئے مہمان نو رجا کے
کھانا کھلا دیتا ہے۔ میرے پیغمبر دے صحابی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ دی گل سنا لگا تے گل مکان لگا ماں نبی پاک تشریف فرما نے میرے پیغمبر دے کولے ایک مہمان آ گیا کہندا سونیا بھوک لگی ہے کھانا کھانے۔ آپ فرماندے نے بلال جاؤ نا ساڈے گھر دے اندروں کھانے دا پتہ کر کے آؤ۔ بھائی اک وقت میرے پیغمبر دے 9 گزرے نے 9واں گھراں دے اندروں نبی پاک دے کسے گھر دے اندروں کھانا نہیں ملیا۔ اللہ اکبر اللہ کتنا عظیم کرانا میرے پیغمبر دا کتنا اونچا کرانا میرے پیغمبر دا۔ اللہ دی قسم 9واں گھراں دے اندروں کھان نو کچھ نہیں ملیا پر میرے پیغمبر دیاں بیویاں کدی شکوا شکایت نہیں کیتی۔ اللہ اکبر اللہ صحابی واپس آ گیا سونیا کھان نو تے کچھ نہیں ملیا۔ آپ فرماندے نے کون ہے جڑا اج میرے مہمان نو لے کے جائے کھانا کھلائے۔ حضرت ابو طلحہ کھڑے ہوئے نے کہندے نے سونیا میں مہمان نوازیاں کراں گا۔ گھر دے اندر چلے گئے نے اپنی بیوی نو جا کے کہن لگے اللہ والیے نبی پاک دا مہمان آئے انہوں کھانا کھلانے۔ اللہ اکبر اللہ رحمت دے کائنات نے صلاۃ و سلام دی صحابیہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا حضرت انس دی والدہ محترمہ کہن لگیاں ابو طلحہ جی تھوڑا جہا کھانا جڑا بچیاں واسطے ادھر ویکھنا ہے جے میرے پیغمبر دی سیرت تے کردار دا رنگ ہے۔ نبی پاک دے صحابی کہندے نے ام سلیم بچیاں نو بھوکا سلا دے نبی پاک دے مہمان نو کھانا کھلا دے۔ زمین تے نبی پاک دا مہمان راضی ہوئے گا عرشاں تے رب رحمان راضی ہوئے گا۔ اللہ اکبر اللہ ایویں ہوئے نبی پاک دے مہمان نو کھانا کھلا دیتے تے بچیاں نو بھوکا سلا دیتا ہے۔ ویسے تے تسی بڑی باری حدیث سنی ہونی ہے بڑی باری واقعہ سنے ہونے جڑا میں سبق بیان کرنا چاہنا صحابہ نے میرے پیغمبر دی سیرت کو اس قدر اپنائے بچے بھوکے سوا دیتے نے پر نبی پاک دی گل تے عمل کر کے وکھا دیتا ہے۔ اور باپ پاویں جڈا مردی سنگ دل ہوئے اپنے بچیاں دی بھوک برداشت کردا اپنی اولاد دی بھوک برداشت کردا لیکن نبی پاک نے ایسی صحابہ دی تربیت کی دیئے صحابہ نے اپنے بچے بھوکے سلا دیتے نے نبی پاک دے مہمان نو کھانا کھلا دیتے۔ یہ بہت بڑی بات ہے چھوٹی بات نہیں۔ یہ دے پیچھے جڑی چیز نظر آندی ہے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ صحابہ دا ہر کام صرف اللہ نو راضی کرنا صرف اللہ دی رضا دی خاطر ہے۔ کوئی اجدا بندہ جڑا اس دور دے اندر اپنے بچے بھوکے سلا دے تے مسجدے آئے مہمان نو کھانا کھلا دے نہیں نظر آئے اللہ قلیل اللہ قلیل۔ آئیے دعوے بڑے نے اسی نبی پاک نال محبت کرنے تے میں انہاں بدبختاں نو بھی پیغام دینا چاہنا جڑے صحابہ دے بارے بکواس کر دینے صحابہ تے تبرہ کر دینے اور ظالم و حیا نہیں آندی۔ صحابہ او نے جنہ نبی پاک دی محبت دے اندر رب دی رضا دی خاطر بچے بھوکے سلا لینے لیکن نبی پاک دے مہمان نو بھوکا نہیں سوڑنا۔ اللہ اکبر اللہ تعالیٰ نے پھر ملک کی بات توجہ کرنا بات مقامہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فجر دی نماز پڑھائی ہے۔ صحابی نے حضرت ابو طلحہ نے میرے پیغمبر دے پیچھے نماز پڑھی ہے۔ نبی پاک نے حضرت ابو طلحہ نو آندیاں ویکھیا آپ مسکرا رہے سن تے قرآن پاک دی آیت پڑھ رہے سن وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ یہ لوگ ایسے نے جڑے اپنے آپ تے اپنے مسلمان فرامان ترجیح دین دینے تے نبی پاک فرماندے نے ابو طلحہ تسی جڑا رات عمل کیتا جس عمل تے عرشاں والا رب عرشاں تے مسکرا پہ آئے۔ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔
آئیے گرات میں گل مکدی مقامہ میں تواڈے سامنے 45-50 منٹ یا 55 منٹ گفتگو کی دیئے اللہ کی قسمیں سے پوری تقریر تے گفتگو دا لبے لبابے وے نچوڑے وے اگر اپنی معاشرے نو جناب سنوارنا چاہندے ہو اپنی قوم نو سنوارنا چاہندے جے اپنے گھر نو سنوارنا چاہندے جے اپنی مسجداں آباد کرنا چاہندے جے اپنے جواناں نو گناہاں تو بچانا چاہندے جے آئیے نبی پاک دی تعلیم نو اپنائیے نبی پاک نے جویں صحابہ دی تربیت کیتیے اس تربیت نے اپنی قوم دی تربیت کیجئے اپنے بچیاں دی تربیت کیجئے اللہ دی قسم معاشرہ سمر جائے گا ورنہ وہ دن دور نہیں آج تے منار پاکستان دے سائے دے تلے ایک عورت اپنے آپ نو لوگاں دے سامنے مشہور تے فیمس کرنوا سے اپنے جسم دی نمائش کر دی پئیے وہ وقت بھی آن والے جدو تیرے ملک دے بازاراں دے اندر سرے عام بے خیائی آ جائے گی سرے عام برائی آ جائے گی اللہ فیس بک تے واٹس اپ تے یوٹیوب تے برائی آ گئی ہے مسلمان دی بیٹی اپنے 20 تے 30 سیکنڈ دے کلپ بنا کر کے فیس بک تے ڈال دی پئی ہے یوٹیوب تے ڈال دی پئی ہے اللہ کو اللہ اے چھوٹے چھوٹے ویڈیو کلپ میرے تیرے گھراں تک پہنچ گئے نے ساڈے گھراں دی بربادی دا سامان تیار ہوندا پیا ہے اور جتھے غیر مسلم اپنا پیغام نہیں سی پہنچا سکدا اس ٹک ٹاک دے ذریعے تے چھوٹے چھوٹے ویڈیو کلپ دے دیئے ساڈے گھراں تک پہنچ گیا ہے اللہ دا واسطہ جے لوٹاؤ اپنے اصل دے وا لوٹاؤ اسلام وا لوٹاؤ نبی پاک دی سیرت وا لوٹاؤ قرآن پاک وا لوٹاؤ وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ نبی پاک نے جہالت دے دور دے اندر آکے اپنی امت دی تربیت کیتی ہے آج بھی نبی پاک دی تعلیم ساڑے کولے موجود ہے اسی اپنے معاشرے نو نبی پاک دی اس تعلیم اور سیرت دے نل سوار سکنے ہیں اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے یوتھ فورس دے جوانہ دی محنت اللہ قبول فرمائے مولانا مجاہد الوی صاحب انہ دے رفقا اللہ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے